اللهم صل على سيدنا مولانا محمد وعلى ال سيدنا ومولانا محمد واصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم الہی نبی کریم علیہ الصلوۃ والسلام دا صدقہ سڑی عاجزاں حاضری قبول فرما حاجی محمد رفیق صاحب انہاں دے تمام صاحبزادگان تمام اہل خانہ جناب بھائی محمد علی بھائی محمد عمر اور دیگر تمام متعلقین جنہاں نے اس محفل پاک وچ دامے تیرے میں قدم سکھ نے حصہ لیا مولا نبی پاک دا صدقہ تمام دے کاروبار مال جان صحت عمر امر رزق مائی برکت عطا فرما نبی کریم علیہ الصلوۃ والسلام دا صدقہ ساڈا سارے دا اون جانا مل بیٹھ کے ذکر حضور کرنا قبول فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنا اج دی رات نو الہی سانو قیامت دی رات دے سویرے چ تبدیل فرما اے مولا کائنات نبی کریم علیہ الصلوۃ والسلام دا صدقہ پریشان حالاں دی پریشانیاں دور فرما مقروضاں نو قرضے تو نجات عطا فرما حاج صاحب کی ولادت جتنے مرحومین نے انہاں دے بزرگوار الہی انہاں دی جناب حاجی صاحب دی صاحبزادی نو نیک تے صالح اولاد بیٹے بیٹیاں نصیب فرما الہی لمبی زندگی سے تو تندرستی والے نیک تے صالح اولاد نصیب فرما تمام بے اولاداں نو نبی پاک دے بچیاں تے حضور دے بچپن دا صدقہ نیک تے صالح اولاد عطا فرما تینوں واسطہ تیرے محبوب کریم علیہ الصلوۃ والسلام دے بچپن دا اما آمینہ تے سیدہ حلیمہ دی گودی دا واسطہ مولا ساڈیاں اولاداں نو بھی نیک تے صالح لمبیاں زندگیاں تندرستی نیکی علم عمل کامیابیاں سانیت حیاواں والی عطا فرما مولا کائنات نبی پاک دا صدقہ تمام دی روحانی جسمانی مرضاں تکلیفاں مصیبتاں پریشانیاں دور فرما ہر علت ذلت بلا وبا تو محفوظ فرما شر شیطان شر انسان شر نفس شر جنات شر حیوانات تو محفوظ فرما مولا شرینا دے شر حاسدین دے حسد نظر بد مفسدین دے فساد تے ظالمین دے ظلم تو محفوظ فرما میزبان رسول حضرت ابو ایوب انصاری دے محل دا واسطہ الہی انہاں ویڑیاں تے بنیریاں تے ڈیریاں نو سدا شاہ تے آباد فرما الہی انہاں ویڑیاں دی رونقاں نو ہمیشہ سلامتی تے دوام نصیب فرما دور نزدیک تو جتنے چل کے آئے ہر قدم تے نیکی دے ذخیرے عطا فرما تینوں تیرے محبوب دیاں دعاواں دا واسطہ الہی ساڈیاں تمام دیاں دلی حاجات تمام دعاواں بہتر بنا کے قبول و منظور تے مستجاب فرما اے مولا کائنات نبی کریم دے گنبد خضرا دی بیت اللہ دی ہر سال بار بار زیارت تے حاضری عمرہ تے حج نصیب فرما تینوں تیرے محبوب دے سجدیاں دا واسطہ سن سجدیاں دی پنج گانا نماز با جماعت دی توفیق عطا فرما نبی کریم علیہ الصلوۃ والسلام دا صدقہ ساڈے دینی دنیاوی معاملات وچ آسانیاں نصیب فرما الہی جو سنیا سنایا عمل دی توفیق میسر فرما و اوفی دو امری الی اللہ ان اللہ بصیر بالعباد دل درد سے بسمل کی طرح لوٹ رہا ہو سینہ پہ تسلی کو تیرا ہاتھ درا ہو گر وقت اجل سر تیرے قدموں پہ دھرا ہو جتنی ہو قضا ایک ہی سجدے میں ادا ہو مٹی نہ ہو برباد میری پس مرگ الہی جب خاک اڑے میری تو مدینے کی ہوا ہو اگر دعوت امرت کنی ور قبول منو دستو دا مانے آل رسول وڈیا مہرا والیا سائیا رب غریب نوازا اپنے فضل کرم تھی کھلی رحمت دا دروازہ میں انہ تے تلکن رستہ کیویں روے سنبھالا تکے دیون والے بہتے تو ہاتھ پکڑن والا فضل تیرے دی آس کریمہ ہور امید نہ کھوئی صدقہ اپنے پاک نبی دا بخش خطا جو ہوئی وصلی اللہ تعالی علی حبیبہ محمد والی صحبی اجمعین رحمتک یا ارحم الراحمین.